میں ایک بات کہنا، جاؤ بربلا اعلان ہے، ابو بکر صدیق کو لو، عمر فاروق کو لو، عثمان غنی کو لو، علی حیدر کو لو، اور جا جا احد والیاں کو لو، بدر والیاں کو لو، خندق والیاں کو لو، حنین والیاں کو لو، ایک 12 ربیع الاول دے ہوتے گلیاں سجانا، گھسلے نچانا، ڈھول بجانا، ہورا سجانا، ملے بازار سجانا، ثابت تو کرتے اگلے سال مرکز تو ہی سجان واسطے سی تیار قیامت دی صبح تک ثابت کردے رہو، 12 ربیع الاول ثابت کردے رہو، مولویوں مر جاؤ گے لیکن فتاوی رضویہ دے حوالے نو نہیں ٹھکرا سکو گے۔ اللہ نے اپنے نور دی مٹھی بھری تینوں زمین چ سٹیا دا نبی بناتا ہے۔ گستاخی آپ کرنا، لیبل اہل حدیثاں تے لگانا، ظالمہ شرم نہیں آندی؟ کھیر آپ کھاندے ہو، مل دے کٹے دے منہ تے اسا ملن دیڑی۔ میں نبی بن کے نہیں آیا، میں محمد دا امتی بن کے آیا۔ سمجھدار بیبیاں ہوندیاں خامدہ دے اشارے سمجھدیاں، جیڑیاں بیوقوف ہوندیاں ایک کٹاپا سویرے چڑھے ایک شامی توڑی پوے پھر بھی سمجھدیاں۔ آندا خامد فوت ہو جائے بیوی دا چہرہ نہیں ویکھ سکدی، تے بیوی فوت ہو جائے خامد دی میت نو ہاتھ نہیں لگا سکدا۔ فرماندے نے عائشہ اگر میری زندگی چ فوت ہو جائیں میں محمد تینوں غسل بھی آپ دیاں، کفن بھی آپ دیاں، جنازہ بھی آپ پڑھاواں تے قبر چ بھی آپ لاواں۔ میں کیا مولوی کچے دھاگے نہ 40 سال بابا اپنا پٹھا لمکا کے رکھیا ہی، او دا دھاگا نہیں 40 سالاں ہی ٹوٹن دیتا، انہاں دا 40 سال دا نکاح بھی توڑ چھڑیا۔ عائشہ فرماندیاں جدن آقا فوت ہوئے گھر بھی میرا ہے، واری بھی میری ہے، چار پائی بھی میری ہے تے گود بھی میری ہے۔ اپنی دنیا یوٹیوب لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ وقال النبی وقال اللہ تبارک و تعالی فی کلامہ المجید وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ وقال النبي صلى الله عليه وسلم توفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی وفی بیتی بین السحری والنہری۔ صدق اللہ۔ ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دی تعریفات تمجیدات تسبیحات تحلیلات ایکائی اکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا مالی کے خالی کے راضی کے داتا گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے۔
کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک اللہ رہے گا، اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تیرے تے میرے دلاں دی بہار ساڈی جند جان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس۔ اندر آن دی کوشش نہ کرو، باہر ہی بیٹھ جاؤ۔ نبی علیہ الصلوۃ والسلام نے جمعے دے دن گردنہ پھلانگن تو منع فرمایا۔ کوشش کریا کرو آئے ہی ٹائم سر کرو، جو ٹائم سر آئے نے انہاں دا حق ہے انہاں نو اندر بیٹھن دیتا جائے سکون نال، انہاں دی گردنہ نہ پھلانگیاں جائے۔ تساں احباب نو اس بات دا علم ہے کہ اج 12 ربیع الاول دا دن ہے۔ اس دن دے اندر بہت زیادہ بدعات خرافات دا ایجاد کیتا جاندہ ہے۔ ماضی قریب دے اندر ملتان دے اندر پچھلے سال ایک لڑکی نو بٹھا کے حور بنا کے سڑکاں تے گھمایا گیا۔ اس تو ایک سال پیچھے چلیے، ملتان دے اندر چونکاں دے اندر چرستیاں دے اندر خسریاں نو لے آ کے ڈیک چلا کے نچایا گیا۔ اور میں ماضی قریب دی گل کر رہے ہیں، نبی پاک دے نام دا بینر تھلے لگا ہے اسٹیج دے تے اتے ڈانس ہو رہا ہے، ایسیاں ویڈیو بھی موجود نے۔ جتھے میں غلط ہوا گا نا تو حق کے اٹھ کے مینوں ٹوک دیا جے، روک دیا جے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام دا درود شریف لکھیا ہے، اسی تے درود پاک کہنے نے، درود شریف آندے نے۔ جتھے درود پاک لکھیا ہے، درود ابراہیمی لکھیا ہے، او دے اوپر چڑھ کے لڑکے بیٹھے نے، پیر او دے اوتے لگ رہے نے۔ کی ہے جی؟ یہ 12 ربیع الاول دا جلوس کڈیا جا رہا ہے۔ ایمان نہ دسو جلوس کدو کٹ دے ہو؟ جدوں ظلم حد تو ود جائے۔ تے میرے پیغمبر نو رب نے دنیا چ بھیج کے ظلم کیتا ہے کہ ساڈے تے انعام کیتا ہے؟ رات ہی میں ویکھ رہا سا بڑے ٹی وی چینلوں دے اوپر نا، فیس بک دے سوشل میڈیا دے اوتے بڑے کلپ چڑھے نے، ٹی وی چینل تے بہ کے مولوی لگے نے 12 ربیع الاول ثابت کرن۔ کیا جاندا ہے؟ رات ایک کلپ سنیا ہوا، کہہ رہا سی الو دا چرخا ہے جی جیڑا نبی پاک دے بارے موت دا لفظ بولدا ہے نا، وہ نبی دی گستاخی کردا ہے، آقا دی توہین کردا ہے۔ یعنی جنہیں موت دا لفظ نبی دے بارے بولے ہے انہیں نبی دی گستاخی کی تھی۔ استغفر اللہ معاذ۔ میں چند قرآن دے مقامات پڑھنے رہا جمعے دے اندر جدے اندر قرآن نے نبی دے بارے موت دا لفظ بولے ہے۔ استغفر اللہ معاذ اللہ، کیا قرآن بھی نبیوں دی گستاخی کر رہے ہے؟ اور جیڑی بدعت ہے یہ مردی نہیں، یہ ہر سال سندی ہے، تے ہر سال پچھلے سال دی نسبت ایک بچہ اپنا ود نال نواں نال لے کے آندی ہے۔ اج رات جو ہونا ہے، جو راتی ہویا ہے تواڈے سامنے میں، جو اج رات ہونا ہے بھی ویکھ لیا جی۔
आ पहाड़ियाँ लगाइयां ना मुहल्लियां दे अंदर, अज रात जो कुछ होना है कल परसों ये भी वीडियो सोशल मीडिया पर वायरल हो जाएगी। वेख लिया जे पिछले साल तो वध के ईसाइयां राती चंद चाढ़ना। जिन्ने भी टीवी चैनलों पर बह के ये गल करते हैं, साड़ी बात पूरी दुनिया ते जाती है। अज भी तुसी देख रहे हो 6-7 चैनलों के कैमरे लगे ने। इन्हां दी वसादत ना मैं एक बात करना चाहना, जाओ क़यामत दी सुबह तक साबित करते रहो, 12 रबीउल अव्वल साबित करते रहो, मौलवियों मर जाओगे, लेकिन फतावा रिजविया के हवाले नूं नहीं ठुकरा सकोगे। मौलवियों का भला होया उन्हें सोशल मीडिया के उत्ते भी हवाला वायरल किया है, और कई लोग पढ़े है, पढ़ के फिर हदायत भी कई नूं आई है। अहमद रज़ा खां बरेलवी लिखदा फतावा रिजविया के अंदर, आंदा जिल्द नंबर 26 के उत्ते लिखदा है, आंदा नबी अलैहिस्सलातु वस्सलाम दी ना वलादत जिहड़ी 8 रबीउल अव्वल है, वफात 12 रबीउल अव्वल है। असी भाबियां दे मौलवी मर गए हर साल हवाले दे दे के। जेड़ा अक्लमंद ते दना आदमी है ना, ਉਹਦੇ वास्ते किसी किस्म की हवाले की लोड़ नहीं, ਉਹਦੇ वास्ते कुरान की आयत काफ़ी है, वमा मुहम्मदुन इल्ला रसूल। और हर नबी नूं मौत आई। हुण दूजा टोला उठिया, उन्हें आखिया जी नबी नूं आन दी आन मौत आई है। आन दी आन तो मुराद है थोड़ी देर वास्ते। मैं क्या सहाबा नूं जो पता सी नबी पाक ने थोड़ी देर बाद जिंदा हो जाना है, तो कदी कबर दे अंदर दफनाते। जेड़े नबी दा थुक जमीन ते नहीं डिगन देंदे सन, वो आका दी जात नूं कबर दे अंदर मौलवी किवें दफना सकते हैं। तीसरा टोला उठिया, उन्हें कहा साड़ी भी सुन लो, तुहाडी की है? उन्हें कहा नबी पाक है ही नूरी ने, ते नूरी जेड़ा है वो बशर हुंदा ही नहीं, बशर होएगा तो मौत आएगी। उन्हें कहा आन दी आन भी मौत नहीं आई। तो कुरान ने जा बजा मुकाम ते किया है, रब्बना वबअस फीहिम रसूलन मिनहुम यतलू अलैहिम आयाति व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा। फरमाया अल्लाह इन्हां वल नबी भेज इन्हां दी जाना दे विचों। ईमान नाल दसो मक्के मदीने अज भी नूरी वसदे ने कि बशर वसदे ने? अल्लाह। चौथा एक टोला उठिया, ऐसिया ऐसिया गल्लां करते हैं कि मौलवी अगले दिन आके पिया अल्लाह ने अपनी मुट्ठी ना अपने इत्थों ए जगह तो अल्लाह ने अपने नूर की मुट्ठी भरी तो जमीन च सुटिया, वह नबी बनाता। कहते हैं इस वास्ते ही कहने नूर मिन नूरिल्लाह, नबी पाक अल्लाह के नूर चो नूर ने। मिन बमाना जुज़ हुंदा है, पुछो उलमा दे कोलों, यानी अद्धा अल्लाह आसमान पे अद्धा नबी पाक की सूरत मुहम्मद की सूरत जमीन पर आया। अस्तगफिरुल्लाह माज़अल्लाह। वह गुस्ताखी है, गुस्ताखी नहीं? बोलो यार, गुस्ताखी नहीं? ये अल्लाह की भी गुस्ताखी, आमिना दे लाल की भी गुस्ताखी है। गुस्ताखी आप करना, लेबल अहले हदीसां ते लगाना, जालिमा शर्म नहीं आती। खीर आप खाते हो, मल दे कटे दे मूँह ते उसा मलन देनी। बोलो आइए हुण कुरान दे विचों तुहाडा चंद नबियां दा तारफ करावां जिन्हां नूं मौत आई है। मौत तो हर नबी नूं आई है, जिहड़ा साडे ते लेबल लगाया जाता है जी लफ्ज़े मौत जिहड़ा है ये नबियां दे बारे बोलना नबियां दी तुहीन है। मैं कुरान दी कोई ऐसी आयत नहीं पढ़ांगा जिहदे अंदर लफ्ज़े मौत ना आए। पूरे जुमे दे अंदर कोई ऐसी आयत नहीं पढ़ांगा जिहदे अंदर लफ्ज़े मौत ना आए। आओ सब तो पहले मुलाकात करावां, ये खुद भी नबी ने, बाप भी नबी है, तो दादा भी, ते अगो पुत्र भी। बोलते नहीं यार, नबी है। तो कुरान की कह रहे हैं, फरमाया अम कुंतुम शुहदा इज़ हदर याकूब अल मौत इज़ क़ाल लिबनीहि मा ताबुदून मिन बादी क़ालू नअबुदु इलाहका व इलाहा आबाइका इब्राहीम व इस्माईल व इसहाक इलाहन वाहिदा व नहनु लहू मुस्लिमून।
जिन्ना कुरान मिठा ना उन्नी मिठी सुभान अल्लाह कहो। अल्लाह फरमांदे ने तर्जमा सुन लै ते अपने सीनियां नू कुरान दे नूर ना मुनव्वर कर लै। अल्लाह फरमांदे ने मेरे आ महबूबा ऐलान कर दियो अम कुंतुम शुहदा इज़ हदर याकूबल मौत, जदों नबी याकूब दी मौत दा वक्त आया कुरान ने की लफ्ज़ बोलिया बोलो अम कुंतुम शुहदा इज़ हदर याकूबल मौत। की लफ्ज़ बोलिया कुरान ने मौत का लफ्ज़ बोलिया जदों नबी याकूब दी मौत का वक्त आया ते अपने बेटियां नू कट्ठियां कीता इद काला ली बनी माता कुदून मिन बादी, फरमाया मेरे पुत्रो पुत्रा नू कट्ठियां कीता ते बाप दी एक हजरत याकूब चार पाई ते लेटे ने ते बेटे कोल खड़े ने ते नबी याकूब आंदे ने मेरे पुत्रो दसो मेरे तो बाद इबादत किदी करोगे। ए नहीं आखिया पुत्रो फलानी जगह ते मेरा प्लाट है, फलां जगह ते मेरा इन्ना पैसा है, फलां बंदे कोलों इन्ने पैसे लेने ने, फलां बंदे नू इन्ने पैसे देने ने। ए बैंक बैलेंस नहीं दसिया, प्लाट नहीं दसे, जायदाद नहीं दसी, बल्कि की पूछिया पुत्रो मैनू दसो ना मेरे तो बाद इबादत किदी करोगे, किनू पूजोगे। ते ए जेड़े अगे खलोते ने ए बेटे भी नबी दे ने, पोते भी नबी दे ने ते पड़पोते भी नबी दे ने ते सारे यक जुबान होके आंदे ने कालू जमा दा सीगा कालू नाबुदू इलाहा का व इलाहा बाई का। अब्बा जी असी ओनू पूजांगे जिन्हों साडे अब्बा अजदाद पूजते रहे ने, जिन्हों साडे दादा पूजते रहे ने, जिन्हों साडे इब्राहिम दादा पूजते रहे ने, पड़दादा पूजते रहे ने, इब्राहिम व इस्माइल व इसहाक, जिन्हों नबी इसहाक इस्माइल ते इब्राहिम पूजते रहे ने। अब्बा जी असी भी ओनू पूजांगे ते पुत्रो दसो ना ओ इला किन्ने कुने, ओ रब किन्ने कुने, ओ जगह जगह ते अपना सिर झुकान वाले आ वेख लै नबी यकूब दे पुत्रां गवाही की दी है। अब्बा बाप पूछ रहा इला किन्ने ने ते सारे पुत्र आंदे ने इलाहु वाहिदा। किन्ने लाने इको ही है यूली जुल्लैला फिन्नार, दसा वाहद कोनी यूली जुल्लैला फिन्नार व यूली जुन्नार फिल्लैल व सखर शम्स वल कमर कुल्लु यजरी लि अजलिम मुसम्मा ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम लहुल मुल्क वल्लज़ीना तदून मिन दूनिही मा यमलिकून मिन किदमीर इन तदूम ला यस्माउ दुआकुम वलौ समिउ मस्तजाबु लकुम व यौमल क़ियामति यकफुरून बिशिरकिकुम वला युनब्बिउका मिस्लु खबीर। या अय्युहन्नास अंतुमुल फुकराउ इलल्लाह वल्लाहु हुवल गनियुल हमीद। एला किन्ने ने अल्हम्दुलिल्लाहिल्लज़ी लम यत्तखिज़ वलदा वलम यकुल लहू शरीकुन फिल मुल्क वलम यकुल लहू वलियुम मिनज़्ज़ुल्ली वकब्बिरहू तकबीरा। अब्बा जी ओ इला किन्ने ने इलाहं वाहिदा, किन्ने लाड़ बोलो अब्बा जी ओ इको ही है जिन्हों असी पूजना हजे नहीं समझिया। आ मैं तेरी एक ऐसे नबी ना मुलाकात करवा दिया जिदा बाप है ही कोई नहीं, जिदी कली मां है।
کلی اما باپ ہے ہی کوئی نہیں. قال انی عبداللہ. کی کیا میں اللہ دا بندہ. میں نہیں کیا قال انی نور اللہ میں اللہ دا نور ہوں. اور نبی نو نوری کہن والے ہو. حضرت اماں جی مریم علیہ السلام بچہ چکیا وے, بچہ چوری چ چکیا ہے تے اپنی بستی وال چل دیاں آ رہیاں نے تے نال ہی رب نو آندیاں نے اللہ میری قوم والے پوچھن گے میں تے نیکاں دی تھی ساں. جڑا نیک ہوندا او دی بیٹی تے چکڑ پہلے اچھالیا جاندا ہے. اللہ مینو میرے گھر والے پوچھن گے نی مریم بغیر شادی تو بغیر خامد تو بچہ کتھوں لے آئی تے اللہ میں کی جواب دیاں گی. فرمایا مریم تو چپ دا روزہ رکھ لے. جیڑا تینوں اشارہ کرے تو اپنے منہ وال اشارہ کروا دینا کہ میں چپ دا روزہ رکھیا ہے تے اپنی بستی وال جانا شروع کر دیتا ہے. اما جی مریم جدو اپنی بستی وال ہوندیاں نے بستی والے کٹھے ہو گئے. نی مریم ایک ہی انیر مارے آئی تیری تے شادی نہیں ہوئی اے بچہ کتھوں لے کے آ گئی ہے. اما جی مریم آندیاں نے میں چپ دا روزہ رکھیا ہے تے حضرت عیسیٰ علیہ السلام ماں دی چھاتی نالوں دودھ پین لگے نے تے قرآن سندا قرآن کی پیاندا ہے. حضرت عیسیٰ نو بھی ایک دن موت آ کے رہنی ہے. قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت ویوم اموت ویوم ابعث حیا. ایتھے بھی موت دا لفظ آیا ہے. اللہ آمدے نے میرے عیسیٰ جی رب جی کی حکم ہے. فرمایا ماں دی چھاتی نالوں دودھ بعد چو پیوی پہلے اپنی ماں دی پاک دامنیاں دیاں گوائیاں تے دے لینا. عیسیٰ دودھ بعد چو پیوی پہلے اپنی ماں دی پاک دامنیاں دیاں پاک باسیاں دیاں گوائیاں دے لے. تینج کر کے ماں دی چھاتی والوں منہ امت قوم ول کیتا ہے لوکاں ول کیتا ہے بستی والیاں ول کیتا ہے. تے آمدے نے لوگو میری ماں نو برا بلا نہ کہو. قال انی عبداللہ میں اللہ دا بندہ ہوں تے مینوں رب نے کتاب دے کے بھیجی ہے. میں بندہ ہی نہیں میں نبی بھی ہوں. اللہ حق اللہ تے نال قوم والے نو کی آکھیا ہے قرآن نے تھے وبرم بوالدتی لفظ بولے ہے. والدی کیوں نہیں بولیا کہ اللہ نے نبی عیسیٰ نو بغیر باپ تو پیدا کیتا ہے. نبی علیہ الصلوۃ والسلام دے کول مشرکین مکہ آئے نا توجہ ہے آواز آ رہی ہے نا اسپیکر نہ بھی چلے آواز پھر بھی جائے گی بے فکر ہو جو. نبی علیہ الصلوۃ والسلام کو لائے مشرکین مکہ تے آ کے آندے نے اسی ایک شرط دے اتے اسلام قبول کران گے. ایک شرط ہے ساڈی اسلام قبول کرن دی کہ تسی نا سانو دسو نبی عیسیٰ دے باپ دا نام دس دیو. کی دس دیو؟ نبی عیسیٰ دے باپ دا نام دس دیو اہی اسلام قبول کر لیں گے. ہجے وفات النبی شروع نہیں کی تھی جمعہ دا وقت ہو چلا ہے. ہجے لفظ موت دس رہے ہیں جڑا ساڈے مسلک منہج کے اوپر الزام لگایا جاتا ہے. کہنے لگے نبی عیسیٰ دی والد دا نام دسو اسی اسلام قبول کر لیں گے. فرمایا اللہ یہ کی آندے نہیں عیسیٰ دا باپ تے ہے ہی نہیں سی انہوں میں کی جواب دیاں. فرمایا جبریل جا کے میرے پیغمبر نو کہہ دے انہوں نو کہہ دیو تسی ابراہیم تسی آدم دا باپ ثابت کر دیو میں نبی عیسیٰ دے باپ دا نام دس دینا. کمثلہ ہی آدم دے الفاظ موجود نے. اللہ نے عیسیٰ نو پیدا کیتا ہے تے آدم دی مثل پیدا کیتا ہے. فرمایا انہوں نے کہو آدم دے باپ دا نام تو ہی دسو عیسیٰ دے باپ دا میں دس دینا. اللہ تے انہوں نے موت کیویں آنی ہے
ایتھے بھی والسلام علیہ یوم ولدت و یوم اموت دا لفظ آیا ہے۔ فرمایا لوگوں مینوں بھی موت آ کے رہنی، کیویں تہاں کہنا تے زندہ ہی آسمان تے اٹھایا۔ قرب قیامت نبی عیسیٰ نے ہونا ہے، امام مہدی مرکزی مسجد دے امام ہون کے دمشق دے اندر سفید رنگ دا منارہ جدے تے نبی عیسیٰ نے اترنا، منارہ بن چکیا اس مسجد دا۔ نبی عیسیٰ دے سر چو پانی دے قطرے نکل دے ہون گے، دوروں موتی لگن گے۔ امام مہدی ویکھن گے نبی عیسیٰ آگے فرمایا میں تواڈے بارے پڑھیا سی نبی دی حدیث دے اندر، تسی نبی ہو، تسی آؤ مصلی تے جماعت کرو، فجر دی نماز دا وقت ہوئے گا، اسی تواڈے پیچھے پڑھاں گے، تسی نبی ہو اسی مقتدی ہیں۔ نبی عیسیٰ کہن گے امام مہدی نو، امام صاحب میں نبی بن کے نہیں آیا، میں محمد دا امتی بن کے آیا۔ کیوں؟ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ میں کی بن کے آیا؟ نبی نہیں بن کے آیا، محمد دا امتی بن کے آیا۔ تے کانے دجال دے نال جنگ کرن تو بعد نبی عیسیٰ نو بھی موت آنی ہے۔ تے جدوں میرے تیرے پیغمبر دی واری آئی فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا اماتا ایتھے بھی موت دا لفظ آیا ہے، افا اماتا او قتل انقلبتم علی اعقابکم۔ قرآن دا دوجا مقام فرمایا کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ نبی رکی آئی ہے، موت آئی ہے، نہ کوئی نبی پیچھے رہا، نہ کوئی ولی رہا، نہ کوئی عالم رہا، نہ کوئی فاضل رہا۔ دیکھو کیسے کیسے چنگیز خان، ہلاکو خان، ہٹلر کیسے کیسے گزرے، کوئی رہا بولو؟ امادی قریب دے اندر صدام حسین نو پھانسی لگایا انہوں نے، کوئی دنیا چ رہا ہے، نہ کوئی بادشاہ رہا، نہ کوئی وزیر رہا ہے۔ رہنا تسی تے میں بھی، جدو تیری میری واری آئی تے قرآن نے کی کیا ہے؟ کل نفس ذائقۃ ایتھے بھی موت دا لفظ آیا ہے، ہر جان نے موت دا پیالہ پینا ہی پینا، ذائقہ چکھنا ہی چکھنا ہے۔ نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، اے موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تینی ڈیرے، چار دیاڑے کوئل واساں، اے خطیب پاکستان ہے، اے صدر پاکستان ہے، اے وزیر اعظم پاکستان ہے، اے چار دیاڑے کوئل واساں۔ میں تے اگلے دن میں نہ پیاسا لیاقت علی خان جڑا پاکستان دا پہلا وزیر اعظم ہے، قبر ڈگی ہے، قبر ڈگی ہے، اتے وچ پانی وڑن دے ہے، کتھے گئے وزیر اعظم؟ نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، اے موت آئی سب چھوڑ علاقے، گھر بنایا ہے 1 کروڑ 1.5 2 3 کروڑ لگایا ہے تے وچ وڑنا نصیب ہی نہیں ہویا، موت دا پیغام پہ لے آ گیا ہے۔ اے موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تینی ڈیرے، اے چار دہاڑے کوئل واساں تے ہڑک ایتھوں جانا، لاہوریا گھر کچھ قبر قیامت لئی جتھے ہی نت ٹھکانا۔ میرے پیغمبر دا سفر آخرت شروع ہون لگا ہے،
जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलातु वस्सलाम 10 ज़ुल्क़अदा मेरे पैगंबर ने 10 ज़ुल्हज्जा नूं हज पढ़िया ते 10 ज़ुल्क़अदा 10 ज़ुल्क़अदा दे दिन एक महीना पहले सज्जे खब्बे ऐलान हो जाता है कि इस साल नबी अलैहिस्सलातु वस्सलाम खुद जाके हज पढ़नगे। असी सारे नबी पाक ना हज करना है ते मक्के वल सफ़र शुरू किया जाता है। ऐलान हो जाता है सज्जे खब्बे इलाकों के विचों सहाबा दा एक जम्मे गफीर इकट्ठा हो गया है ते मेरे पैगंबर ने ऐलान करवाया है 26 ज़िलक़अदा नूं नबी अलैहिस्सलातु वस्सलाम ने गुसल किया है। गुसल करके मेरे पैगंबर ने हराम बन लिया है। ये मेरे पैगंबर की जिंदगी का आखिरी साल है। मेरे पैगंबर ने हराम बनिया ते हराम बनने तो बाद सफ़र शुरू कर दिता जाता है। सफ़र करदियां 5 ज़ुल्हज्जा दा दिन सहीहुल बुखारी जग्गां दे पीर मक्के दे करीब पहुंच जाते हैं। जदों मक्के पहुंचे ना तो नबी अलैहिस्सलातु वस्सलाम ने 10 ज़ुल्हज्जा नूं हज किया। आका अलैहिस्सलातु वस्सलाम हज तो फारग होए ते इधरों जिबरील कुरान लैके आ गया अल-यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। सोनिया अज तुहाडे ते दीन मुकम्मल हो गया है। इस तो बाद जो भी आएगा वो बिदत हो सकती है, दीन नहीं हो सकता। हुण ईमान नाल दसो नबी दी 63 साल जिंदगी सी 62 साल तो हो चुके सन हुण तक जदों आयत नाज़िल हुई है। मेरे पैगंबर ने एक दिन भी अपनी वलादत के दिन ते जलूस कढ़िया होए। इस तो बाद इस तो पहले की गल कर रहे हैं दीन जो आयत नाज़िल हुई है किसी सहाबी ने नबी दे आउण दी खुशी मनाई होए बोलिए किसी सहाबी किसी ताबी इस आयत तो पहले नबी पाक ने आप मनाई हुई साबित करो। आ बाजार सजाने गलियां सजानियां मैं एक बात कहना जाओ बरबला ऐलान है अबू बकर सिद्दीक कोलो उमरे फारूक कोलो उस्माने गनी कोलो अली हैदर कोलो और जा ओहद वाले कोलो बदर वाले कोलो खंदक वाले कोलो हुनैन वाले कोलो ये 12 रबीउल अव्वल दे उत्ते गलियां सजाना खुसले नचाना ढोल बजाना हुरा सजाना मल्ले बाजार सजाना साबित तू कर दे अगले साल मरकज तू ही सजान वास्ते सी तैयार आ। अगले साल असी भी मस्जिद सजा देंगे। कमाहे की जमात नूं तुसीं कोई माड़ी जमात समझते हो? सोने ना सजा देंगे। लो भाई आसफ मुगल आंदा सोने नाल तुसीं आम समझते हो। हाजी बाद साहब हाजी अब्दुल्ला साहब नूं बोलते नहीं यार असी भी सजा देंगे। साबित तो करो तेनू खुशियां लगदियां ने। आ वेख अबू बकर दा की हाल हो रहा है दसा जदों कुरान दी आयत नाज़िल होई अल-यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। हज़रत अबू बकर जदों आयत सुनी तो हज़रत अबू बकर रोना शुरू कर देंदे ने। सहाबा आंदे ने अबू बकर तेनू की होया तू क्यों रोन लग पिया तू क्यों आंसू बहान लग पिया। हज़रत अबू बकर आंदे ने जेड़ी गल मैं समझ गया हूँ तुसी नहीं समझी। की अबू बकर समझे है जदों दीन मुकम्मल हो जाए फिर नबी दियां लोड़ां मुक जाया कर दियां ने। हुण साडे पैगंबर साडे अंदर ज़्यादा देर नहीं रहन वाले। हुण मेरे पैगंबर साडे अंदर मेहमान ही रह गए ने ते मेरे पैगंबर ने हज के मैदान के अंदर सब नूं इकट्ठियां कीता ते आसमान वाल उंगली उठाई है अल्लाहुम्मा शहद अल्लाहुम्मा शहद। अल्लाह गवाह हो जा अल्लाह गवाह हो जा जेड़ा दीन तू मैनू दे के भेजिया मैं जिन्ना तक सारा ही दीन पहुँचा दिता वे। इधरों जग्गां दे पीर मदीने वापस आए ना ते नबी अलैहिस्सलातु वस्सलाम मदीने जदों पहुँचे ते एक कुरान दी आयत होर नाज़िल हुंदी है इज़ा जा नसरुल्लाहि वल फतह
جدوں یہ آیت نازل ہوئی نا اللہ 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 پتہ ہے جدوں سورت نازل ہوئی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اس سورت دے اوپر بھی ایک روایت بیان کر دیا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا مشیر خاص بنایا ہے تے صحابہ نے اعتراض کیتا ہے عمر تو اپنا مشیر خاص عبداللہ نو بنایا نوجوان لڑکے نو بنا لیا ہے ایتھے بزرگ تے کبائر صحابہ بھی موجود نے تو کسے بزرگ صحابی نو کیوں نہیں اپنا مشیر خاص بنایا تے میرے عمر نے اعلان کروایا جنہاں نو عبداللہ نو مشیر بنان تو مسئلہ ہے وہ ساری مسجد نبوی دے اندر کٹھے ہو جاؤ سارے کٹھے ہو جاندے نے اللہ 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 تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ہر صحابی سارے کٹھے ہو گئے توانو مسئلہ ہے جی سانو مسئلہ ہے. حضرت عمر نے قرآن بھی ایک آیت پڑھی ہے اذا جاء نصر اللہ والفتح فرمایا بھی جنو جنو مسئلہ نا مینوں دسو ہاں بھلا یہ آیت دا شان نزول کی ہے یہ آیت دا شان نزول کی ہے دسو. کوئی صحابی کچھ بیان کردا ہے کوئی کچھ بیان کردا ہے کوئی کچھ بیان کردا ہے. حضرت عمر حضرت عبداللہ بن عباس نو آندے نے عبداللہ ہن تسی بھی اس آیت دا مطلب دسو نا. عبداللہ آندے نے عمر جی مینوں بہتے مطلب کوئی نہیں آندے اے سورج جیڑی ہے نبی دی موت دا سنیہا لے کے آئی ہے ادھر فاطمہ دے بابے دے موت دے سنیہے آ رہے نے تینوں جشن پہ سوچ دے نے. عبداللہ آندے نے عمر جی اے جڑی صورت ہے اے میرے پیغمبر دی موت دا سنیہا لے کے آئی ہے تے سارے صحابہ نے اپنے سر نیویں کر لینے تے آندے نے عمر عبداللہ سچ کہہ رہے ہیں. عمر عبداللہ سچ آندا ہے تے جگاں دے پیر علیہ السلام جدوں مکے و مدینے واپس آئے میرے پیغمبر نو 19 سفر نو میرے پیغمبر سفر دی 19 تاریخ نو ذوالقعدہ ذوالحجہ لنگ گیا ہے محرم بھی لنگ گیا ہے سفر دا مہینہ آ گیا ہے سفر دی 29 تاریخ نو میرے پیغمبر ایک جنازہ پڑھا کے واپس پہ ہوندے نے تے آقا نو بخار چڑھنا شروع ہو جاندا ہے. اے 29 سفر ہے میرے پیغمبر تے مشکلات دے دن شروع ہو جاندے نے تے 13 چندہ کٹھا کرن دے دن شروع ہو جاندے نے. تو 29 تاریخ نو چھاپے پڑھ کے چندہ پیا کٹھا کرنا ہے میرے پیغمبر نو بخار چڑھ جاندا ہے تے میرے نبی علیہ السلام تقریباً 10 دنوں تک بعد نے کیا 5 دنوں تک اپنی بیویاں دے گھراں دے اندر چکر لگاندے نے ہر بیوی دی واری تے اودے گھر پہ جاندے نے تے جدوں 5واں دن ہویا ہے تے میرے پیغمبر نے پوچھنا شروع کر دیتا ہے کل کیڑی بیوی دی واری ہے کل کیڑی بیوی دی واری ہے. بیویاں سمجھ گئیاں نبی پاک اماں جی عائشہ دے گھر جانا چاہندے نے ساریاں بیویاں نے اجازت دے دیتی ہے سونیا تسی اماں جی عائشہ دے گھر چلے جاؤ. میرے پیغمبر نے سہارا لیا تے اماں جی عائشہ دے حجرے دے اندر آ جاندے نے. اللہ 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 آقا نے غسل کیتا تے غسل کر کے میرے پیغمبر مسجد دے ممبر تے آ کے بیٹھ جاندے نے. اے ممبر کیڑا ہی ماں بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ. آقا ممبر تے بیٹھ جاندے نے تے آقا فرماندے نے سارے صحابہ کٹھے نے مسجد نبوی کھچا کچ بھری ہے. آقا فرماندے نے اوے میرے صحابیو اگر میں دنیا دے اندر رہ کے کسے نو دکھ دیتا ہوئے تے مینوں اللہ دی رضا واسطے معاف کر دیا جے تے اپنا اٹھ کے بدلہ بھی میرے کولوں لے لو. جنوں میں دکھ دنیا دے اندر پہنچایا ہے آج جو کھڑا ہوئے تے میں محمد دے کولوں بدلہ لے لوے. میرے صحابیو دنیا چ بدلے دینے بڑے سوکھے نے آخرت دے اندر بدلے دینے بڑے ہی اوکھے نے. اللہ حق اللہ تے پچھلی صاحب چو حضرت عکاشہ کھڑے ہوئے نبی دی وفات دی وسادت میں بات آئی میں بھی کر دیا تہاڈا خطیب ہون دے ناتے 3 سال 10 سال تہاڈے چ گزارے ہے. اگر میں کسی نو کوئی دکھ دیتا ہوئے نا تے مینوں بھی اللہ دی رضا واسطے معاف کر دیا. اگر کسی نو میرے کولوں کوئی پریشانی پہنچی ہوئے تے اپنا بدلہ لے سکتا ہے. تے حضرت عکاشہ رضی اللہ تعالی عنہ پچھلی صاحب چو کھڑے ہوندے نے
آندے نے سونیا تسا مینوں بدر دے میدان دے اندر صفا سیدھیاں کردیاں کہ سوٹی ماری سی. اللہ صحابہ کھڑے نے، حضرت عمر میرے پیغمبر دے کول ممبر دے کھڑے نے. حضرت عمر آمدے نے سونیا تسی کیوں کہو اکھ دا اشارہ کرو تے میں اوکاشا نو اوتھے ہی روک دیاں. آقا فرماندے نے عمر دنیا چی بدلہ دے لین دے. فرمایا اوکاشا اگے آ جا، میں کیا کرنا، میرے صدیق بھی کھڑے ہون گے، اوکاشا مینوں سوٹی مار لے. میرے عمر بھی کہندے ہون گے اوکاشا مینوں سوٹی مار لے. نبی دے صحابہ اوکاشا نو ویندے پے نے. حضرت اوکاشا گردنا پھلان دے میرے پیغمبر دے کول آ جاندے نے. آقا علیہ السلام نے آپ ہی سوٹی پکڑائی ہے. میرے پیغمبر آندے نے اوکاشا اونج مار لے جویں میں تینوں ماریا سی. حضرت اوکاشا آندے نے سونیا جدوں تسی مینوں سوٹی ماری سی میری کمر تے کپڑا بھی کوئی نہیں سی. کہو کسے مولوی نو اجڑے چونکاں چ رستیاں چ رات دے اپنا سنگ پاڑن دین اپنی جماعت نو یہ گل کہہ کے دکھان، اپنے مقتدیاں نو یہ بات کہہ کے دکھان. فرمایا اوکاشا مینوں اونج مار لے جویں میں محمد نے تینوں ماریا سی. حضرت اوکاشا آمدے نے سونیا میری کمر تے کپڑا بھی کوئی نہیں سی. میرے پیغمبر نے اپنی پشت تو کپڑا تاں کیتا ہے تے آقا فرماندے نے لے اوکاشا کپڑا تاں کر کے آقا فرماندے نے ہنجی مار لے. حضرت اوکاشا نے سوٹی توڑ دیتی ہے، اپنے ہونٹاں نو نبی دی مہر نبوت تے رکھ دیندے نے تے آندے نے سونیا مینوں انج لگدا ہے ہن تہاڈیاں تے ساڈیاں جدائیاں دا وقت آ گیا ہے. میں سوچیا جاندیاں تہاڈی مہر نبوت نو میرے ہونٹ چوم لین، کل قیامت نو انہاں ہونٹاں دے اوپر جہنم دی اگ حرام ہو جائے گی. اللہ حق اللہ. تے آقا علیہ الصلوۃ والسلام نے 10 ربیع الاول نو ظہر یا عصر دی نماز آخری پڑھائی ہے. کیڑی نماز؟ ظہر یا عصر. کنی ربیع الاول؟ 10 ربیع الاول تو بعد میرا پیغمبر اپنے صحابہ نو نظر نہیں آیا. تے تینوں گلیاں بازار سجان دی پئی ہے 10 ربیع الاول نو، پہاڑیاں لان دی پئی ہے. اللہ حق اللہ. تے بعد نے کیا میرے پیغمبر نے مغرب تے عشاء دی نماز آخری پڑھائی ہے. نبی پاک نو غسل کروایا جاندا ہے عشاء دی نماز دا وقت ہے. آقا علیہ الصلوۃ والسلام مسجد دے اندر اون لگے 10 ربیع الاول دا دن ہے. میرے پیغمبر تے غشی طاری ہو جاندی ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی وفات تو ایک دن پہلے دا دن ہے. بلال نے اذان کہی ہے، آندے نے سونیا الصلاۃ الصلاۃ الصلاۃ. نبی پاک دے حجرے دی باری دے کولو کے بلال نے آواز لگائی ہے سونیا نماز دا وقت ہو گیا، نماز دا وقت ہو گیا. آقا فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس. اے ابو بکر فرمایا اے اما جی عائشہ نو کہن لگے جا حضرت بلال نو کہہ دے کہ ابو بکر نو کہو جماعت کروا دین. اما جی عائشہ فرماندیاں سونیا میرے باپ ابو بکر دا دل بڑا نرم ہے، انہاں دے کولوں تواڈے مصلی تے نہیں کھڑا ہویا جانا. اللہ اللہ اللہ. آقا فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس. اما جی عائشہ دیاں نے سونیا عمر نو کہہ دیو جماعت کروا دینا. پھر آقا فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس. اما جی عائشہ فرماندیاں نے سونیا ابو بکر دے کولوں نہیں کھڑا ہویا جانا، عمر نو کہہ دیو تواڈے مصلی تے کھڑے ہو کے جماعت کروا دین. فرمایا عائشہ میں نہیں کہہ رہا، عرشاں دا رب کہہ رہی ہے. عرشاں دے رب نو صدیق تو علاوہ میرے مصلی تے وارا ہی کوئی نہیں کھاندا. میں اپنی امت نو دسنا چاہنا لوگوں میرے تو بعد میرے مصلی دا وارث کون ہے؟ بولو. ایتھے خلافت بلا فصل والا رولا پانا سی نا مولویاں نے، اللہ نو تے پتا سی نا پانا ہے. اے جی حضرت علی کو خلافت کھو کے لئیے. میں کہا گل سن، جنہ کو نبی دا مصلی نا تے جنہ کو نبی دا ممبر ہے
انہیں آخیا ابو بکر ساڈا امام ہے. اگر خلافت کھو کے لئیے تو حضرت علی نے بغاوت پھر کیوں نہیں کی تھی؟ حضرت ابو بکر دے ہاتھ بیعت کیوں کی تھی؟ پھر نبی پاک تو بعد تقریباً 2-2.5 سال تک حضرت ابو بکر دے پیچھے نمازاں کیوں پڑھتے رہے؟ اے جی وہ ورقہ نبی پاک نے منگوایا وہ خلافت لکھ کے دینی سی. میں کہا مولوی تو کول کھلوتا سن، تیرے نال نبی پاک نے مشورہ کیتا سلائی پیش ہے نا، میں خلافت لکھ کے دین لگا. اللہ حق اللہ، میرے پیغمبر نے 10 ربیع الاول تو بعد آقا حجرے چوں باہر نہیں آئے. ہوں اگلا دن ہویا ہے تے دروازے تے دستک ہوندی ہے. اللہ نے حضرت جبریل نو کہا جبریل جا اسرائیل نو نال لے جا تے میرے پیغمبر دے کولوں پہلے اجازت لئی، اگر آقا اجازت دین گے تے روح قبض کر لئی، نہیں تے میرے پیغمبر نو دنیا دے اندر ہی رہن دیں. روح بھی کڈنی ہے تے نبی پاک دے کولوں پوچھ کے کڈنی ہے. ہن حضرت اسرائیل جدو آئے نا تے آ کے نبی پاک نو سلام کیا. اسرائیل نے انبیاء جو بھی کسی نے کدی سلام نہیں سی کیتا، واحد ساڈے پیغمبر نے جنہوں آ کے اسرائیل نے بھی سلام کیتا، اور پھر سلام کر کے گل نہیں کیتی، گل جبرائیل نے کیتی ہے. اے اللہ نے کہلیا، اللہ کہہ رہے نے اگر تہاڈی اجازت ہوئے تو تہاڈی روح لے جائیے، نہیں تو تسی دنیا 'چ رہنا چاہتے ہو تو رہ بھی سکتے ہو. اماں جی فاطمہ نو بلایا ہے. اماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دے جگر دا ٹکڑا ہے. اماں جی فاطمہ نو بلایا جاتا ہے. آقا فرماندے نے فاطمہ میرے قریب ہو جا. جدو ماں جی فاطمہ قریب ہوئیاں تے زاروں کے تار چیخاں مار کے رون لگ پیندیاں نے. آقا نے پھر فرمایا فاطمہ میرے قریب ہو جا. آقا نے کان دے اندر کوئی گل کہی ہے تے اماں جی فاطمہ مسکرانا شروع کر دیندیاں نے. آقا دی وفات تو بعد اماں جی عائشہ نے پوچھیا، فرمایا فاطمہ تو نبی پاک دے کول کن کر کے روئی تے ہسی کیوں سیں؟ گل کی سی؟ اماں جی فاطمہ آندیاں جے تسی پوچھ دی تو میں دس دینی ہاں. اماں جی فاطمہ آندیاں نبی پاک دے میں کول کن کیتا تے آقا فرمان لگے نہیں فاطمہ تیرا تے تیری باپ دی جدائی دا وقت آ گیا ہے. ہائے ہائے میں قربان جاواں. ادھر ماں جی فاطمہ دے بابے دی میت پئی ہے، تینوں گلیاں سجانیاں پیاں سجدیاں نے. ادھر ماں جی فاطمہ دے بابے دی میت پئی ہے، ادھر ماں جی فاطمہ یتیم ہو گئیاں تینوں بازار سجام دی پئی ہے. ادھر اماں جی عائشہ بیوہ ہو گئیاں تینوں گلیاں چ گزرے نچام دی پئی ہے. اوے ظالمہ تیرے باپ دی میت پئی ہوئے تے میں وینا تو کیویں ڈھول وجانا ہے. تیرے باپ دی میت پئی ہوئے میں وینا تو کیویں گلیاں چ شور و گل کرنا ہے. تیرے باپ دی میت پئی ہوئے میں وینا تو اپنے گھر دیاں عورتاں نوں ننگے سر لے کے پہاڑیاں وکھان واسطے کیویں نکلنا ہے. تیرے باپ دی میت پئی ہوئے میں وینا تو ڈھول ڈمکے کیویں کرنا ہے. تیرے باپ دی میت پئی ہوئے تیرے ہمسایاں دے گھر اگر شادی ہوئے وہ اپنی شادی نو سادہ کر دیندے نے یا اپنی شادی نو کینسل کر دیندے نے. اوے میرے دوستا جدوں تیرے باپ دی میت پئی ہے تے محلے 'چ کوئی خوشی نہیں کر سکدا. اے فاطمہ دا بابا دی میت پئی ہے تے تینوں خوشیاں پیاں سجدیاں نے. تے دوجی گل اماں جی فاطمہ دی جدوں میں ہسی سکی گل سی آقا فرماندے نے فاطمہ میرے تو بعد تیری میری سب تو پہلے ملاقات ہوئے گی. تو سب تو پہلے مینوں مدینے جو نا سب تو پہلے تو فوت ہوئے گی میرے تو بعد. تے 5 مہینے تے کچھ دن 6 مہینے کہہ لو ماں جی فاطمہ نے نکالے نے تے اماں جی فاطمہ بھی فوت ہو جاندیاں نے. حضرت حسن حسین فرماندے نے نانے دے فوت ہون تو بعد اسی اپنی ماں نو کدی ہسدیاں نہیں ویکھیا، جدوں ویکھیا باپ دی جدائی چ روندیاں ہی ویکھیا وے. اللہ حق اللہ. تے آقا علیہ الصلوۃ والسلام لیٹے نے ماں جی عائشہ دی گود دے اندر.
ہوں اتنے بھی ایک دو مسئلے نے. اما جی عائشہ دی گود دے اندر نبی پاک نے سر رکھی ہے. آندا خامد فوت ہو جائے بیوی دا چہرہ نہیں ویکھ سکتی تے بیوی فوت ہو جائے خامد دی میت نو ہاتھ نہیں لگا سکدا, غسل نہیں دے سکدا. تو نبی پاک دی حدیث سناواں, آج چھٹی ہے ویلے ہی بیٹھے ہو, نبی پاک دی حدیث سنا دیاں. تے آقا فرماندے نے عائشہ اگر میری زندگی چ فوت ہو جائیں میں محمد تینوں غسل بھی آپ دیاں, کفن بھی آپ دیاں, جنازہ بھی آپ پڑھاواں تے قبر چ بھی آپ لاواں. میں کیا مولوی کچے دھاگے نہ 40 سال بابا اپنا پٹھا لمکا کے رکھے ہی, وہ دھاگا نہیں 40 سالاں ٹوٹن دیتا, یہاں دا 40 سال کا نکاح ایویں توڑ چھڑیا ہی. پھر اگلی بات, نبی پاک نو پتا سی سامنے جبریل کھڑا ہے, سامنے ملک الموت کھڑا ہے. آقا اپنا سر اٹھا کے اما جی عائشہ دے گود چو باہر نہ کھڑ لیں دے. اما جی عائشہ فرماندیاں نے نبی علیہ الصلوۃ والسلام نو جس دن فوت ہوئے نا تے اما جی عائشہ کی فرماندیاں آندیاں نے توفی النبی صلی اللہ علیہ وسلم. اما جی عائشہ نے کمال درجے دی حدیث بیان کی تھی. آندیاں نے توفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی و فی بیتی بین سحری و نہری. ماں جی عائشہ فرماندیاں جدن آقا فوت ہوئے گھر بھی میرا ہے, واری بھی میری ہے, چار پائی بھی میری ہے تے گود بھی میری ہے. میری گوچ نا آقا نے سر رکھے ہے ناف دے قریب تے سینے دے درمیان آقا دا سر ہے. تے اگلا مسئلہ ہے جی بیوی دا جھوٹا کھا لینا جائز ہے اللہ. اما جی عائشہ فرماندیاں نبی پاک دا تے میرا تھوک اللہ نے نا آخری عمر دے آخری لمحات بھی کٹھیاں کر دیتا ہے. کیویں کٹھیاں کیتا ہے؟ حضرت اما جی عائشہ دے بھائی حضرت ابوبکر دے بیٹے داخل ہوئے نا گھر دے اندر, انہاں دے منہ دے اندر مسواک ہے. نبی پاک نے مسواک نو دیکھے ہے, آقا ہلنا جلنا شروع کر دیتا ہے. آقا نو مسواک بڑی پسند سی. ماں جی عائشہ فرماندیاں میں سمجھ گئی کہ نبی پاک نو مسواک پسند. جڑی سمجھدار بیبیاں ہوندیاں خامداں دے اشارے سمجھدیاں, تے جیڑیاں بیوقوف ہوندیاں ایک کٹاپا سویرے چڑھے ایک شامی توڑی پوے پھر بھی سمجھدیاں. آندیاں سونے مسواک چاہیے. آقا کو بولیا نہیں جاتا, سر نہ اشارہ کیتا, فرمایا ہاں عائشہ. نبی پاک مسواک پھڑ کے اپنے بھائی کو آندیاں میں نبی پاک کو دیتی. نبی پاک نے منہ چ رکھ کے چٹھی, کمزوری دی وجہ تو چٹھی نہ گئی. فرمایا سونے میں چٹ کے دیاں. آقا فرمانے نے ہاں عائشہ. آندیاں میں اونجی نبی پاک کے منہ چوں کٹ کے اپنے منہ چ پا لئی. میں چٹھی نبی پاک نے دھوتی بھی نہیں اونجی اپنے منہ چ پا لئی. بولو پھر بیوی کا جھوٹا کھانا جائز ہے نا. ایک اور حدیث سنو. اما جی عائشہ فرماندیاں میں مخصوص ایام چ ہوندی نا تے پیغمبر علیہ الصلوۃ والسلام جنہ ایام ساڈی ماواں بھੈਣਾں نماز نہیں پڑھ سکدیاں, روزہ نہیں رکھ سکدیاں, مسجد نہیں آ سکدیاں, انہاں ایام تے بھی ہوندی نا جتھوں ہڈی نو منہ رکھ کے میں چوسدی اوتھوں ہی نبی پاک چوسیا کردے. وہ ایک بندہ مسئلہ پوچھن لگا, سچا واقعہ دسن لگا. ابا جی نے مسئلہ پوچھن لگا, آندا جی بیوی کا جھوٹا کھانا جائز ہے؟ ابا جی کہنے لگے جائز ہے, کنے بچے نہیں؟ اے میرے 5 بچے نے. ابا جی کہنے لگے مسئلہ ہوں پیش آیا. ہوں میرے پیغمبر نے مسواک کیتی ہے تے آقا نے مسواک منہ چو کڈی ہے, اللہم فی الرفیق الاعلی. میرے پیغمبر نے ہاتھ آسمان وال چکیا ہے تے آہستہ آہستہ میرے پیغمبر دا ہاتھ نیچے آنا شروع ہو جاتا ہے. اما جی عائشہ فرماندیاں نے میں پیغمبر دے ہاتھ نو پھڑ کے اپنے سینے نال لگا دینی ہاں تے مینوں پتہ چل جاتا ہے اج ساڈے پیغمبر ساڈے وچ نہیں رہے, اج ساڈے نبی سانو جدائیاں دے کے چلے گئے نے. ادھروں کوہرام مچ جاتا ہے, مدینے دے اندر کوہرام مچ گیا ہے. میرے عمر نے تلوار کڈی ہے, آندے نے مات رسول اللہ, جیڑا کہے گا نبی پاک فوت ہوئے نے میں انہوں قتل کر دیاں گا, میں مار دیاں گا. او دا فیصلہ تلوار عمر فاروق کرے گی. ادھر حضرت ابوبکر ایک چرواہا ملتا ہے, آندا ابوبکر جی اج
نبی پاک ساڈے اندر نہیں رہے. میرے ابو بکر آئے نے آ کے نبی پاک دی چار پئی ہے اتے یمنی دھاری دار چادر ہے دے اتے نہ کوئی کل لکھیا نہ کوئی کلمہ لکھیا ہوئے. اے وہ جسم ہے جڑا پوری کائنات چو پاک باز ہے تے نہ کوئی تے کلاں والی چادر ہے نہ ساتیاں نہ کلاں والی نہ آیت الکرسی والی چادر ہے تے بولو نہ فاتحہ والی کوئی سبز رکھ دی چادر ہوئے. تو اس جسم دے اتے قرآن دی لکھی چادر پانا جنہیں پتہ نہیں استنجا بھی کیتا کہ نہیں کیتا. تے وہ جسم ہے جدی پکیزگی دی قسم اٹھائے تے اللہ کھائے. ہن چادر میرے ابو بکر نے چہرے تو لائی ہے متھے تے بوسا دیتا ہے. واہ امام بخاری تیری فقاہت تو جگ وار دیاں ایتھے بھی باپ بن دیتا ہے میت دا بوسا لینا جائز ہے کہ نہیں. جاؤ انہاں دے مولویاں نوں پوچھو جا کے انہاں دی مسیتاں دے اندر. مینوں 3 سال دا عرصہ ہو گیا تے جمعہ پڑھاندے ہاں ایک گل میری کوئی غلط نہیں ثابت کر سکیا. جاؤ اج یہ بھی بات لے جاؤ انہاں نوں جا کے مولویاں نوں پوچھو. 2-3 مسیتاں نے کماہے دے اندر پوچھو جا کے میت دا بوسا لینا جائز ہے کہن گے جائز ہے. دلیل پوچھو دلیل یہ دین کہ ابو بکر نے نبی پاک دا بوسا لیا. تساں کو کہنا نبی پاک دے فوت ہوئے ہی نہیں. وہ گل دی سمجھ بھی ہوندی کہ کائی نہ آندا نبی پاک نو آندی آن موت آئی نبی پاک فوت ہوئے ہی نہیں تے پھر میت دے بوسے دیاں دلیلاں نبی دی وفات تو کیوں لینا ہے. انہی کے مطلب کی کہہ رہا ہوں چراغ میرا رات ان کی انہی کا مطلب کی کرتا ہوں محفل ان کی بات میری. ساڑھے تے کیوں غصہ ہے سانو کیوں برا آمدے نے. ہم با وفا تھے اس لیے نظروں سے گر گئے اس کو تلاش شاید کسی بے وفا کی تھی. ساڑھے نال تے یہی گلے شکوے نے نا کئی سچیاں کرنے تے منہ تے کرنے یہ سچیاں اس لیے نہیں کرتے روٹیاں بند ہو جان گیاں. اسی آنے ہاں ساڈا توکل اللہ تے وے ساڈیاں روٹیاں رب تے نے. جنہ کو نبی دا منبر تے مصلی انہاں کیا فلیتوکل علی اللہ. ہن حضرت ابو بکر مسجد نبوی چ گئے دیکھیا عمر ہیبت تاری ہوئی صحابہ تے. حضرت ابو بکر نے جا کے منبر تے پیر رکھیا تے پہلی آیت کی پڑھی ہے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. آخیا حضرت عمر آندے نے جدو حضرت ابو بکر نے قرآن دی آیت پڑھی نا تو مینوں یہ لگا جی قرآن دی آیت آج ہی نازل ہوئی ہے. تو دوجی گل حضرت ابو بکر نے کی کہی ہے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات. کی میں کیا ہی جمعہ شروع کر دیا میں کوئی آیت کوئی حدیث ایسی نہیں پڑھا جس لفظ موت نہ آئے. ہن حضرت ابو بکر نے کی کیا قد مات فرمایا جڑا محمد دی عبادت کردا سی رب فوت ہو گیا ہے. جڑا اللہ دی عبادت کردا سی رب اج بھی زندہ ہے کل بھی زندہ ہے ہمیشہ زندہ رہے گا. ہن موت ہونی نہیں. تے میرے پیغمبر نو غسل کنے دیتا ہے حضرت فضل بن عباس حضرت علی اور نبی پاک دے آزاد کردہ غلام حضرت زید دا بیٹا اسامہ انہاں 3 بندیاں غسل دیتا ہے میرے پیغمبر نو. غسل دین تو بعد میرے پیغمبر دی 4 پئی رہی ہے پیر منگل بدھ 3 دن 4 پئی رہی ہے. میں مولوی آ تیرے کو سوال کرنا اگر نبی نو آمدیاں موت آئی سی تے 3 دنوں تو بعد میرے پیغمبر دوبارہ زندہ کیوں نہیں ہو گئے. 3 دنوں تو بعد میرے پیغمبر نو قبر دے اندر اتاریا جاندا ہے تے قبر دے اوپر مٹی پائی جاندی ہے تے قبر روضہ رسول اما دی عائشہ دے حجرے دے اندر بنی ہے تے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت بلال مٹی پا کے حجرے چو باہر نکلے نے تے راہ دے اندر ماں دی فاطمہ نے روک لیا ہوئے. اما دی فاطمہ دی انس
اس چہرے تے کیویں مٹی پائی جے جدا تھوک بھی کدی زمین تے نہیں سو ڈگن دیندے جدے وضو دا پانی بھی پی لیا کر دے سو جدا تھوک سٹیا ہانڈی چہانڈیاں کھا لیا کر دے سو انہوں آج قبر چ رکھ کے مٹی کیویں پا کے آئے ہو وے انس بلال نبی دے ہو یارو تسی نبی کتے چھڑ آئے ایسے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے تسی تے ہے سو پاک نبی تو جانا گول گمان دے اجتے نہیں یار یارانو اندر خاک چھپان دے سن سن وفات نبی دی اکھیاں نیر بہاون ہو کے لاچار تمامی اگوں جواب سناون کچھ نہ رہ گیا بس ساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش حواس گم ہو گئے ساڈے تے بھول گئیاں تقریراں ونسکی ومحیایا ومماتی للہ رب العالمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ویڈیو دیکھنے کا شکریہ، مہربانی کر کے اپنی دنیا یوٹیوب چینل کو سبسکرائب ضرور کریں۔